اللہ تعالیٰ تمام دی حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے۔ اللہ تعالیٰ جنہ دوست احباب نے ساتھیاں نے تھوڑے وقت دے اندر بڑی محبت دے نال جذبے دے نال اس پروگرام دے اندر تعاون کیتا ہے، اللہ تعالیٰ انہاں دا تعاون بھی اپنی بارگاہ چ قبول فرمائے اور قبول و منظور فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ الحمدللہ اللہ تعالیٰ نے سانو اعزاز بخشیا ہے، اللہ تعالیٰ دی خاص رحمت ہے۔ میں دنے ہی گل کردا سا پیا، ساتھی یہ کہہ رہے سن کہ پروگرام تے ویسے گورنمنٹ اجازت نہیں دین دی، تہانوں نہ ٹیلی فون کر کے آکھیا کر لو۔ میں کہا بس اسی طرح ہی گل سمجھ لو کہ جویں نبی علیہ السلام جدوں مدینہ پاک دے اندر ہجرت کر کے آئے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ اپنے گھر بہ کے نا اپنی اہلیہ نال گل کردے نے، کہندے جے تے گل ہوئی تگڑیاں دی تے پھر اپنی گل کوئی نہیں، تے جے ماڑیاں دی گل ہوئی تے پھر سانوں چھڑ کے آقا کتے جان لگے۔ اے پورے شہر دی ماڑی مسجد ہے، ماڑی مسجد دے باوجود رب نے انہوں تگڑیاں کر دیتا ہے۔ تگڑے تگڑے پریشان سن، ساڑھے جلسے نہیں ہونڈے دے۔ اللہ پاک نے ماڑی مسجد آلیاں دی عزت حوصلہ افزائی فرمائی ہے۔ اللہ تعالیٰ نو خلوص ساڑھا پسند آ گیا ہے۔ اللہ آج دی اس کانفرنس نو ساڑھے واسے ذریعہ نجات بنا دے۔ حقیقت گالے وے کیسی ہے، بوجھ نو چکن دے اہل کوئی نہیں، لیکن رب دی توفیق دے نال ساڑھے کول تگڑے تگڑے بندے بھی موجود نے، ایڈے ماڑے موڑے بھی اسی کوئی نہیں، لیکن پھر بھی چلو مسجداں دے لحاظ نال ساڑھا مقابلہ کوئی نہیں۔ باقی الحمدللہ ویکھو ماسٹر صاحب بیٹھے کروڑ تو واتے ہونے نہ نویں جگہ لئیے، ایڈے بھی ماڑے اسی کوئی نہیں الحمدللہ۔ بہرحال ایک گل صرف کرن دا مطلب ہے نا کہ مساجد دے مقابلے ساڑی مسجد نیویں ہو گئی ہے، دعا کرو اللہ تعالیٰ انہوں اونچیاں کرن دا سانو سبب پیدا فرما دے۔ ہولی آمین آکھے آجے کیڑا ہوں میں چندے دے اپیل تے کرن نہیں لگا، صرف دعا ہی کران لگا۔ اللہ انہوں اونچیاں کرن دی سانو توفیق دے دے، اللہ ساڑے مال نو اس مسجد واسے قبول فرما لے۔ اور دیو کوئی نہ آمین تے چج دی کہو نا، دیو کہ میں نے پتہ ہے اس گل دا، پر آمین ذرا محبت والی ہونی چاہیے۔ اللہ سانو اس مسجد نو اونچیاں کرن دی توفیق عطا فرمائے، اینو خوبصورت اعلیٰ ترین بنان دی توفیق عطا فرمائے۔ ایسے آمین دنال میں دعوت خطاب دینا خطیب پاکستان، خطیب عرب و عجم، اور پھر اللہ دے فضل و دی رحمت دنال موتی پرو دن دینے، قرآن پڑھن تاوی موتی، نظم نعت پڑھن تاوی موتی، ذکر اصحاب کرن تاوی موتی پرو دینے، جے ماں دا ذکرن تاوی کمال کر دین دینے۔ جے الحمدللہ آج اینا دے ذمے ایسا لگایا ہے شان اہل بیت، اللہ دے فضل و دی رحمت نال او بھی موتی پرونگے۔ صرف تو اڈی محبت ہونی چاہیے دیئے، تو اڈی بیداری ہونی چاہیے دیئے، تو اڈا جذبہ ہونا چاہیے دا۔ نعرہ تکبیر، ذرا کاری صاحب نو پتہ لگ جائے کہ پورا پروگرام ساڑھا بن گیا ہے تو انہوں سنندہ نعرہ تکبیر۔ حالات دی وجہ تو نا سانو اجازت نہیں سی کٹھیاں باہ کے چول کھوان دی، نہیں تے چول بھی اسی پکانے سن سالانہ جس طرح کانفرنس دے طریقہ ساڑھا ہر سال اسی پکاندے سن، لیکن گورنمنٹ نے کیا بس بہ کے جلسہ جلسہ کر لو، کٹھیاں کھان نال جڑے نا جراثیم پھیل دے نے۔ اس واسطے نعرہ تکبیر پورا زور لا کے جڑی کرو پچھلے چول کھا دے ہونا دی، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، شان صحابہ، شان اہل بیت، شان ابو بکر صدیق، شان عمر فاروق، شان عثمان، شان علی، شان امہات المومنین، قاری محمد اسماعیل عتیق صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام امام اعظم مرشد اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. حضرات اج دا سالانہ عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی اور انتہائی قابل احترام خطیب اسلام محبوب عوام حضرت مولانا ڈاکٹر حافظ سیف الرحمن عاصم صاحب حافظہ اللہ تعالی سینئر نائب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ اور حضرت ڈاکٹر صاحب دے معاونین دوست احباب ساتھی جن بھائیوں نے محنت کیتی ہے، محترم بھائی محمد شکیل صاحب اور پپو، دیگر نمازی جماعتی، اللہ پاک سبنا دی محنتاں محبتاں قبول فرمائے. آمین اچھی کو. بھٹا صاحب دی تساں زیارت کر رہے ہو ماشاءاللہ سٹیج تے تشریف فرما نے، اور محترم سید زین شاہ نقوی صاحب حفظہ اللہ تعالی وہ بھی تشریف فرما نے. وہاڑی تو ڈاکٹر کاری سعود احمد صاحب صاحب حفظہ اللہ تعالی سٹیج تے تشریف فرما نے. محترم شاعر اسلام عمر شاہد صاحب حفظہ اللہ تعالی، اور میرے تو قبل فضیلت الشیخ ڈاکٹر مطیع اللہ باجوہ صاحب حفظہ اللہ تعالی خطاب فرما چکے نے، اور قائد ضلع امیر مرکزی جمعیت ضلع سیالکوٹ فضیلت الشیخ عبدالحفیظ مظہر صاحب حفظہ اللہ تعالی، فاضل نوجوان حافظ مزمل الدین صاحب، فاضل نوجوان حافظ محمد عمر سلفی صاحب، دیگر علماء طلباء سامعین اور قاری امجد جاوید صدیقی صاحب کو تساں حمد و نعت سنی ہے. ایک چھوٹا جا بچہ ماشاءاللہ عبدالسمی انہیں بھی شاندار نظم پڑھی ہے. اندے دادا جان ساڑھے محترم حاجی محمد اختر صاحب کافی بیمار نے، دعا کرو اللہ پاک حاجی صاحب نے مکمل تندرستی والی لمبی زندگی عطا فرمائے. پھر کہہ دیو آمین. اس بچے نو اللہ پاک حافظ قرآن بنائے، دین دا دائی اور مبلغ بنائے، والدین واسطے نجات دا ذریعہ بنائے. اچھی آمین کو. بابا جی ذرا دی آواز کھولو، ایکو کٹ سادی آواز ذرا کھول دیو. اللہ پاک تو ان جزائے خیر عطا فرمائے. حالت ایمان اندر جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کرے، حضرات انہوں صحابی کیا جاندہ ہے، اور صحابی رسول تے اللہ پاک نے جہنم دی آگنو حرام کر دیتا ہے. ذرا گوڑے چھاڑ دیو تے ادھر میری طرف دیکھو. انشاءاللہ منٹاں والی میں گل کروں گا، ذرا ہوشیار ہو کے جاگ کے بہو. اللہ کرے اگلی باری تسی آؤ تے چاول پہلے ہی پکے ہو. آج تے قاری صاحب جراثیماں تو ڈر گئے نے، حالانکہ کوئی ایسی گل نہیں. جراثیم دی ویسے بڑے ڈاکٹر صاحب نے نا
انہیں ڈاکٹری لحاظ نہ توڑ کو جلدی جان چھڑا لی ہے. چلو بہرحال انشاءاللہ اگلی باری پکن کے کہہ دو انشاءاللہ. میں گزارش کر رہے ہیں حالت ایمان اندر پیارے آقا نہ ملاقات کرنے والے صحابہ انہاں تے اللہ پاک نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. اور اے خدا دی قسم صحابہ اکرام دی عظمت شان ہے جڑا حالت ایمان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال ملاقات کر لے اللہ پاک ان لوگاں تے بھی جہنم دی آگ نو حرام کر دیں دے. حضرات صحیح مسلم دی روایت ہے پیارے آقا فرماندے نے میری امت دا بعد وچان والا بندہ احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ اندر خرچ کرے. احد پہاڑ جتنا 12-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ ہے تے سونا 1.25 لاکھ نو تولا ہو گیا جی. احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ اندر خرچ کرے. پیارے آقا فرماندے نے میرا چھوٹا جہا ادنا جہا صحابی انج مٹھی بر جون لے کے رب دے راہ اندر جائے تے خدا دی قسم اللہ پاک دے راہ دے اندر خرچ کر دے. عام امتی دا احد پہاڑ جتنا سونا خرچ کرنا صحابی رسول دا مٹھی بر جون خرچ کرنا اللہ پاک نو عام امتی دے سونے دے پہاڑ جتنے سونے نالوں صحابی رسول دے مٹھی بر جون زیادہ عزیز اور زیادہ محبوب نے زیادہ پیارے نے. وجہ کیا ہے؟ یہ مقام صحابیت ہے, یہ صحابہ دی عظمت ہے, شان ہے. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال حالت ایمان اندر ملاقات دا نتیجہ ہے کہ مٹھی بر جوں رب دے راہ اندر خرچ کر دین. عام بندہ احد پہاڑ جتنا سونا خرچ کرے انہاں دے اجر و ثواب نو پھر بھی پہنچ سکدا. قرآن اندر رسی اللہ عنہم ورسو ان اللہ پاک ان لوگاں تے راضی ہے. اے اللہ پاک تے راضی نے. خطیب ایشیا و یورپ خطیب ایشیا و یورپ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظ اللہ تعالیٰ پتہ کی فرمایا کر دینے صحابہ مرحوم ہیں صحابہ مغفور ہیں اے سارے جنتی نے رب انہاں نال راضی اے اپنے رب تے راضی. اور جنہ لوگاں تے اللہ پاک راضی ہے اج لوگ انگلیاں اٹھائی جان خدا دی قسم جو مرضی کہی جان انہاں دی عظمت نو نیچا دکھا سکدے. بولو یار تھوڑا تھوڑا. کوئی بندہ چند سورج دی طرح منہ کر کے تھوک سٹے تھوک آسمانہ دی طرح پہنچ جائے گی. صحابہ کرام نو رب نے اونچیاں کر دیتا ہے. حضرات جڑا بندہ ایسی حرکتاں کرے گا خود ذلیل و رسوا ہو جائے گا. صحابہ کرام دی عظمت شان اندر کمی کوتاہی آ سکدی؟ بولو. قرآن ان لوگوں دے متعلق آندا ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. آمینہ دلال دے جتنے ساتھی نے اللہ پاک دا فضل تلاش کرنے والے اللہ پاک دی خوشنودی حاصل کرنے والے اور میاں نبی پاک دے یاران دا دن رات وقت گزردا ہے اللہ پاک دی رضا اور رحمت حاصل کر دیں گزردا ہے اور اللہ پاک ایسے لوگاں تے راضی ہو گئے. قرآن اندر اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. ایک باری سارے کہہ دیو سبحان اللہ. میں نوکر پاک صحاب دہاں کراں ذکر انہاں دا گلی گلی. میں نوکر پاک صحاب دہاں کراں ذکر انہاں دا گلی گلی. صدیق عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی.
نالے شیر خدا ہے علی علی میں نوکر پاک اصحاب دہاں کراں ذکر انہاں دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر نالے شیر جلی ہے علی علی اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ وس دینے اے نغمے ساڈے دس دینے اصحاب دلاں وچ وس دینے کئی اے گل سن کے نس دینے تسا نعرہ لگا دیو علی علی تسا نعرہ لگا دیو گلی گلی ابو بکر عمر عثمان حیدر نالے شیر جلی ہے علی علی رضوان اللہ علیہ مجمعین حضرات میں بات عرض کر رہے ہوں امام کائنات دے یار پوری زندگی اللہ پاک دی رضامندی حاصل کر دیا وقت گزار دینے دن گزردا ہے رات گزردی ہے حضرات دن رات کوئی کوشش لگی ہے کہ آسمان والا رب راضی ہو جائے جانا پیش کر دینے مال پیش کر دینے حتیٰ کہ قرآن آندہ ہے اے او لوگ نے جان بھی رب دے راندر مال بھی رب دے راندر اللہ پاک ہے ایسے لوگاں دے بڑا مہربان ہے اور قرآن دا ایک مقام ذرا نوٹ کرنا اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ انہاں لوکاں جانا بھی رب دے راہ اندر دتیاں مال بھی رب دے راہ اندر دتا حضرات ادھر میری طرف کو پھر محبت نہ دو تین جملے کہنے پین گے صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے میری واری آخر تے آئی ہے تے میرا کی قصور ہے میں 6 بجے تے پسرور پہنچے مغرب تو 1 گھنٹہ پہلے شام 6 بجے الحمدللہ میں پہنچ گیا تے جے تسی ڈاکٹر صاحب نے آپ ہی آخر دے اندر 12:30 تو بعد ٹائم دیتا ہے تیرا قصور تو آڈا ہے میرا تو نہیں نا تو پھر سبحان اللہ کیوں نہیں کہیں دیکھا ذرا سبحان اللہ 12 بجے ٹائم ڈاکٹر صاحب نے ادو دیتا جو دنیا تھک گئی ذرا بان چوک کے جواب دیو بان چوک کے جواب دیو عظمت صحابہ شان صحابہ نعرہ تکبیر سادہ قاری محمد اسماعیل عتیق صاحب میری خیر ہے تسا سارے زندہ باد میں بار بار ڈاکٹر صاحب نے کہہ رہا سا میں کہ میں نے لگتا ہے تسی ادو میری گفتگو کرانی جدو دنیا سو جائے گی تھک جائے گی سبحان اللہ تھکے نال ہی لینی پینی تو گل انشاءاللہ اونج ہی ہے چلو چاند کوئی منٹاں والی گفتگو میں جلدی جان چھڑ داں گا ایک وری کہو خواہ سبحان اللہ اچھا جڑے چاندے نے میں چھیتی جان چھڑا ایک وری پھر کہو سبحان اللہ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار دین اتوں وار دتے نے گھر بار دین اتوں وار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویخ لو وہ ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویخ لو وہ ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا حبشی نو ویخ لو وہ ذرا بھی نہیں ڈولیا اگ دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے صحابہ دتیاں نے جانا نالے مال دتے نے
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ قرآن ان لوگاں دا تذکرہ کر رہے ہیں۔ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگو ہدایت چاندے ہو، کامیابی چاندے ہو، صراط مستقیم چاندے ہو، پھر اونج ایمان لے آؤ جی میں نبی پاک دے یار ایمان لے آئے، اصحاب رسول ایمان لے آئے، صحابہ کرام دا ادب و احترام عزت توقیر ایمان دا حصہ ہے۔ حضرات شان صحابہ و اہل بیت، میں اہل بیت دے متعلق کو چند گزارشات کرنا چاہنا۔ اہل بیت دا ادب و احترام ساڈے تے دورا حق بندا ہے، ڈبل حق بندا ہے کہ اہل بیت دا ادب و احترام کیتا جائے۔ ان دی وجہ ایک تے نبی پاک دے صحابہ دے اندر بھی شامل نے، صحابی رسول بھی نے، دوسرا نبی پاک دے نال خونی رشتہ ہے، آپ دے عزیز و اقارب نے۔ ان لوگاں دا ڈبل حق ساڈے تے بندا ہے کہ اسی انہاں دی عزت کریے، ادب کریے، احترام کریے۔ صحابہ کرام ساریاں دا ادب و احترام ضروری ہے، ایمان دا حصہ ہے۔ اہل بیت دا ادب و احترام بالاولا ضروری ہے۔ جڑے نبی پاک دے کرانے والے اہل بیت اندر آپ دیاں بیٹیاں شامل نے، ازواج مطہرات شامل نے، اولاد علی رضی اللہ تعالی، اولاد عقیل، آل جعفر اور آل عباس، انج سمجھو جنہ تے نبی پاک نے صدقہ لینا اور کھانا حرام قرار دیتا ہے، وہ آپ دے اہل بیت نے۔ اور تمام اہل بیت، اے بوڑھے نے، جوان نے، بچے نے، خواتین نے، ان اہل بیت دی عظمت نو اللہ پاک نے چار چان لا دیتے نے۔ قرآن پتہ کی ہم ہے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت نو اللہ پاک نے پاک کر دیتا ہے۔ اہل بیت دے جوان بھی پاک، اہل بیت دے بوڑھے بھی پاک، خواتین اور بچے بھی پاک نے۔ حضرات میں گزارش کرنا چاہنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم الوداعی حج کر کے میرے آقا مدینے آئے، ایک شاندار خطبہ دیتا ہے۔ اس خطبے اندر نبی پاک فرماندے نے صحابیو میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ پہلے نمبر تے کتاب اللہ، انہوں مضبوطی نال پکڑے رکھنا۔ کتاب اللہ تو مراد اللہ دا قرآن اور نبی پاک دی حدیث ہے۔ کیوں؟ قرآن بھی وحی ہے، حدیث مصطفیٰ بھی وحی ہے۔ کتاب اللہ نو مضبوطی نال پکڑے رکھنا، کدے تساں صراط مستقیم تو ہٹ نہیں سکو گے۔ اور دوجے نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے میرے کرانے والے، میرے اہل بیت، عزیز و اقارب، میرے رشتہ دار، انہاں دا ادب و احترام کرنا، عزت کرنا، توقیر کرنا، میرے اہل بیت دا خیال رکھنا۔ ایک روایت اندر آندا ہے نبی پاک نے 3 مرتبہ بات دہرائی۔ آقا فرماندے نے لوگو خدا را میں تانوں اللہ پاک کو ڈرا رہے ہیں، میرے اہل بیت نال حسن سلوک کرنا، میرے کرانے والیاں نال حسن سلوک کرنا۔ اہل بیت دا ادب ایمان دا حصہ ہے۔ نبی پاک فرماندے نے صحیح حضرات میری طرف دیکھنا، اے بخاری مسلم دی روایت ہے، مسند احمد دی سکے بند روایت سنیا جے۔ نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ بیت اللہ دے اندر نمازاں پڑھے مقام ابراہیم تے اور بیت اللہ دے اندر روزے رکھن والا ہوئے، حضرات بیت اللہ دے اندر روزے رکھے نمازاں بھی پڑھے، انج زندگی گزارن والا تے جدوں موت دا وقت قریب آیا ہے اے دے دل اندر اہل بیت دی نفرت آ گئی ہے، اہل بیت دیاں دشمنیاں عداوتاں آ گئیاں۔ خدا دی قسم لوگو آمینہ دے لال فرماندے نے بیت اللہ دے اندر پڑھیاں نمازاں بیکار نے، رکھے روزے بیکار نے، بیت اللہ دے اندر عمرے اندے کوئی کم نہیں آنگے۔ جڑا بندہ اہل بیت نال دشمنی عداوت رکھے اندے روزے عمرے تے حجاں بیکار، سب کچھ ضائع ہو جائے گا، بندہ جہنم دا بالن بن جائے گا۔ جن دے دل دے اندر اہل بیت دی نفرت ہے، اہل بیت دی محبت ایمان دا حصہ
آمینہ دے لال جناب محمد، ذرا کہہ دیو صلی اللہ، بولو صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر فرماندے نے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما میرے اپرامان نے بالخصوص ڈیوٹی لگائی، حسن و حسین دا تذکرہ کرو رضی اللہ تعالی عنہما۔ اے دو تین حدیثاں ذرا غور نہ سنیا جے۔ میرے پاک پیغمبر حسنین کریمین چوم دے، انہاں نو بوسے دین دے، میرے آقا انہاں نو کندیاں تے سوار کر لیا کر دے۔ اور سنو لوگو تیان نال امام کائنات فرماندے نے صحابیو مینوں حسن و حسین نال پیارے، جڑا بندہ انہاں نال محبت کرے انہوں دے نال میں محبت کرانگا۔ اور نبی پاک دی دعا بھی یہی ہے، آقا فرماندے نے میرے اللہ جڑا بندہ حسنین کریمین نال پیار کرے تو ان دے نال محبت فرمائے۔ عرشاں والے ربا جڑا حسنین کریمین نال عداوتاں تے بغض رکھے تو ان دے نال عداوت اور بغض رکھ۔ ان نبی پاک دی دعائے یا اللہ جڑا حسن و حسین دا ادب کرے محبت کرے تو اس بندے نو اپنا محبوب بندہ بنا لے، اپنا پیارا بنا لے۔ میرے آقا علیہ السلام نے بہترین فارمولہ دسے ہے، اگر اللہ پاک دا قرب چاندے ہو حسنین کریمین نال محبت کرو، ادب و احترام کرو، اہل بیت شہزادیاں نال پیار کرو۔ اے سنیاں جذرا تیان نال جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ دونوں بچیاں دے نام بھی نبی پاک نے اپنی اللہ پاک دے آرڈر نال محبت نال، بڑے دا نام حسن چھوٹے دا نام حسین رضی اللہ تعالی عنہما تجویز کیتے نے۔ سن 3 ہجری اندر بیٹا حسن پیدا ہویا، 4 ہجری اندر سیدنا حسین پیدا ہوئے۔ علی پاک نے بڑے بیٹے دا نام جعفر رکھیا، دوسرے دا نام حرب رکھیا۔ نبی پاک فرماندے نے علی مینوں اللہ پاک دا آرڈر ہے، میں تیرے دونوں بیٹیاں دا نام چینج کر کے بڑے دا نام حسن رکھ دیتا، چھوٹے دا نام حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالی عنہما۔ حضرات ادھر میری طرف دیکھنا، بڑے پیارے انداز اندر ایک شعر گل سمجھا گیا ہے۔ حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے، کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے، اور ویڑے وچ ویر نو کھڑاندی ایک بہنے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین، علی دا پیارا ایتے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو۔ نبی پاک فرماندے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں وہاں حسین وچوں میرے چوں حسین، حسین منی وانا من الحسین۔ نبی پاک فرما رہے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں وہاں حسین وچوں میرے چوں حسین، اللہ دی سو اے میرے نبی دا کہنے، ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین۔ میں عرض کر رہا ہوں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات گل سنیا جے حسنین کریمین دی محبت عظمت اندر بڑے کمال درجے دی روایت پیش کرا۔ ترمذی دی روایت جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، خطبہ دے رہے نے، سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہ نے حسن و حسین نو سرخ رنگ دے لمبے لمبے سوہنے تے بڑے پیارے کرتے پہنائے نے۔ فرمایا بیٹے ہو انہاں نو نہلایا تو آیا کپڑے پوائے، فرمایا بیٹے ہو جاؤ مسجد نبی دے اندر نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ۔ دونوں بچے
دجے جمعہ پڑھن لئی خطبہ شروع ہے مسجد اندر داخل ہو جاندے نے ادھر میری طرف ویکھیا جے نبی پاک منبر تے تشریف فرمانے آقا دیاں نظراں پئیاں حسنین کریمین مسجد اندر آئے نے ٹھڈا لگدا ہے بڑا بیٹا حسن زمین تے گر جاندا ہے چھوٹے پرا حسین نے پکڑیا سانبیا چکے نو کھڑا کیتا اور میاں چند قدم چکے سیدنا حسین زمین تے گر پے پھر کھڑے ہو پے کدے حسن ڈگ دائے کدے حسین ڈگ پیندائے رضی اللہ تعالی عنہما آمینہ دلال خطبہ دے رہے نے انج نظران بار گئیاں میرے مرشد کو ریا نہیں گیا نانے نو نواسیاں نال پیاری بڑا گل سنے آنجے امام کائنات نے کسے صحابی نو نہیں کیا بھی جاؤ بار جا کے بچیاں نو چک لو نانا میرے مرشد نے جمعہ بند کر دیتا ہائے میرے اللہ پسرور والے ہو میں گپ نہیں جے مارن لگا میں پیدل خبر نہیں چھڑن لگا میں ذمہ داری نال بات عرض کر رہے ہیں رب ذوالجلال دی عزت دی قسم جگاں دے پیر نے منبر چھوڑ دیتا نبی پاک نے خطبہ بند کر دیتا آقا صفا چیر دے ہویا بار تشریف لے آئے بار تشریف لے آئے جتے حسن و حسین گرے پینے صحابہ منظر ویندے نے کی بن گیا حسنین کریمین زمین تے ڈگے ہوئے نے مسجد نبی دے سہن اندر میرے آقا کول آگے بے گئے حسن نو کھڑا کیتا حسین نو کھڑا کر لے آئے دونہ نواسیاں دے کپڑے جھاڑے نبی پاک نے بوسے لے انہاں نو چمیاں سینے لایا دونہ نو چکیا پھر دوبارہ منبر تے آکے نبی پاک نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے پسرور والے ہو مسجد اندر بیٹھے ہو ذرا دیانتداری نال میں نو جواب دے آجے میں پوچھنا چاہنا حسین زمین تے گر جان جس نانے پاک نو حسین دا ڈگنا گوارا نہیں جس نانے پاک نو حسین دا زمین تے ڈگنا گوارا نہیں اسے حسین نو کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا جائے گردن علیحدہ کر دیتی جائے جسم علیحدہ کر دیتا جائے میں نو بول کے دسو جوانوں بول کے دسو بزرگو جس حسین دا ڈگنا نانے پاک نو برداشت نہیں اس حسین دا کٹنا نانا کیویں برداشت کرے گا اس حسین دا ذبح کر دینا نانا کیویں برداشت کرے گا جے گل سمجھ نہیں آئی ایک اور حدیث سنا دینا حضرت ابو ہریرہ کہہ دیو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو 5374 حدیثاں دے راوی امام المحدثین فقیہ الامت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے ایک دن مروان دے نال ملاقات ہوئی مروان آندہ ہے ابو ہریرہ ہر ویلے حسن و حسین دی شان دے اندر حدیثیں پڑھدا رہنا ہے میں جدوں وینا حسنین کریمین دا تذکرہ کردا رہنا ہے میں جدوں وینا ہر ویلے حسن و حسین اہل بیت دے شہزادیاں دا تذکرہ کردا رہنا ہے گل کیے ابو ہریرہ گل سن کے رون لگ پے آندے نے مروان گل سن میں تینوں نبی پاک دی حدیث سناواں ابو ہریرہ نالے روئی جاندے نے نالے فرماندے نے میں کیوں نہ حسنین نال پیار کراں میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کراں آمینہ دلال ایک دن جا رہے نے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے دیگر چند صحابہ بھی نال میں بھی نال اچانک حسن و حسین دے رون دی آواز آئی دونوں بچے بلک بلک کے رون دے پہنے رون دی آواز آئی نبی پاک فرماندے نے بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جی ابو جی فرمایا بیٹی حسن و حسین کیوں روئی جاندے گل کیے بیٹی اندی بابا کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی کرے کھان واسطے کچھ نہیں ابو جی کرے کھانوں کچھ نہیں پینوں پانی کوئی نہیں بچے بھوکتے پیاس دی وجہ نہ روندے پہنے تے جگاں دے پیر جناب محمد بولو صلی اللہ
صلی اللہ علیہ وسلم بچیاں دا رونا برداشت نہیں، بچیاں دا تڑپنا نبی پاک نو برداشت نہیں۔ حضرات نانکیاں نو دوتریاں نال پیار، دادکیاں نو پوتریاں نال پیار، ماں باپ نو اولاد نال پیار۔ اے 2-4 دن پہلا بڑا فیس بک تے واقعہ مشہور ہویا ہے۔ رات نو بارش آ گئی، مولانا صاحب مسجد امام اٹھ کے مسجد اندر چلے گئے۔ 4 بچے نے، ایک زوجہ محترمہ، بیوی اٹھ کے کمرے دے اندر۔ حضرات بارش باہر آ رہی، مکان کچا، اچانک چھت گری، بچے بھی شہید ہو گئے، مولانا صاحب دی بیوی بھی شہید ہو گئی۔ حضرات کیا بنی ہوئے گی ان دے دل تے، خدا دی قسم قیامت گزر گئی ہوئے گی۔ چھوٹے چھوٹے معصوم بچے بھی شہید ہو گئے۔ یا اللہ جدے دکھاں پریشانیاں ٹینشناں تو بچا لے، اچھی آمین کہہ دو۔ یا اللہ اولاداں دے دکھاں تو بچا، اولاد دے دکھ ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے، اولاد دے دکھ ماں باپ دا لک توڑ دیندے نے۔ حضرات نبی پاک گلی اندر بہ گئے، میرے مرشد فرماندے نے صحابیو جنتی نواب پیاسے، جنتی شہزادے پریشان نے، جاؤ پانی تلاش کرو، جب تک بچے پانی نہ پی لین مینوں چین نہیں آئے گا۔ صحابہ پانی واسطے دوڑے لیکن پانی دی بوند تک نہیں ملی۔ ساتھیاں دے نے محبوب جی پانی نہیں ملیا، بچے اجے بھی روئی جاندے، میرے تیرے پاک پیغمبر جناب محمد کو صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم بازار اندر بیٹھ کے فرماندے نے بیٹی فاطمہ ندھی فاطمہ بڑے بیٹے حسن باہر کل دے رضی اللہ تعالیٰ نو۔ بیٹا حسن روندہ روندہ باہر آیا، نبی پاک نے روندے بچے دے آنسو صاف کیتے، ان دے بوسے لے منہ چمیا، انہوں سینے لایا۔ نبی پاک نے اپنی زبان مبارک زبان بار کڈی، حسن پاک دے منہ دی اندر اپنی زبان پا دیتی۔ حسن پاک نانے دی زبان نو انج چوسی جاندہ ہے جی میں بچے نپلاں پیندے نے، بچے بھیٹر پیندے نے، نانے پاک دی زبان نو بچہ چوسی جاندہ ہے۔ ہن نانے پاک دی زبان چوں دودھ دیاں نہراں چلیاں، شہد دیاں نہراں چلیاں، اے میں نہیں جے جاندہ اللہ ہی بہتر جاندہ ہے۔ ہاں اتنی گزارش کر دینا، خدا دی قسم او زبان ان دینا جڑا لعاب لگ گئے، ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفاواں دے دین دینے، علی پاک دی اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دین دینے۔ اے لعاب کوڑے کھو اندر سٹ دیتا جائے اللہ پاک کوڑے کھو نو مٹھا کر دین دینے۔ اے لعاب جابر دی ہانڈی اندر پا دیتا جائے 1200-1400 فوجی کھانا کھان تے کھانا نہ مکے۔ اے لعاب ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے اللہ پاک ٹوٹیاں ہڈیاں جوڑ دین دینے۔ یہ زبان نہ لگا لعاب نانے پاک دی زبان نو نواسا حسن چوسی جاندہ ہے۔ کچھ دیر بعد بھوک ختم ہو گئی، پیاس ختم ہو گئی، امام کائنات فرماندے نے بیٹی فاطمہ بیٹے حسن نو پکڑ لے، حسین نو باہر گھل دے رضی اللہ تعالیٰ نو۔ حسین روندے روندے باہر آئے، نانے پاک نے سینے لایا، منہ چمیاں بوسے لے، اپنی زبان کڈی حسین پاک دے منہ اندر پا دیتی۔ ہن سیدنا حسین پاک اپنے نانے دی زبان نو چوسی جاندے، کدے حسن چوس دے کدے حسین چوس دے، دونوں بچیاں دی بھوک بھی مک گئی، پیاس بھی مک گئی۔ میرے آقا بچیاں نو کرے چھوڑے تے مسکران دے تر پہ، کسے پوچھیا سونےوں پہلے پریشان سو دکھی پریشان سو ہن مسکرائی جاندے ہو؟ نبی پاک فرماندے نے پروانے ہو پہلے جنتی نواب پریشان سن، جنتی شہزادے رو رہے سن، نانا پریشان ہو گیا، ہن جنتی شہزادے خوش ہو گئے نے، نانا محمد بھی خوش ہو گیا ہے۔
صلی اللہ علیہ وسلم ہن دیانتداری نال مینوں جواب دیو پسرور والےو حسین پاک نو پیاس لگے نانا بے چین ہو جائے او جس حسین دی بھوک پیاس نانے نو برداشت نہیں اسے حسین نو کربلا دے اندر پیاسا رکھ کے بے دردی نال شہید کر دیتا جائے ذبح کر دیتا جائے میں نو بول کے دس نانا کیویں برداشت کرے گا اور جس نانے نو حسین دا ڈگنا گوارا نہیں جس نانے پاک نو حسین دی بھوک تے تکلیف برداشت نہیں او نانا کٹنا کیویں گوارا کرے گا حسین دا ذبح ہونا کیویں گوارا کرے گا رضی اللہ تعالیٰ نوما انہا دونہ حدیثاں دا ترجمہ ذرا تیان نہ سنیا جے دونہ روایتوں دا ترجمہ میں پنجابی جملیاں دی اندر پیش کرنا چاہنا ذرا محبت نہ سنو ادھر میری طرف دیکھو حسنین نو نبی نے گودی وچ اٹھایا انج نہیں جملے پڑھے جنے ذرا کہو سبحان اللہ حسنین نو نبی نے گودی وچ اٹھایا منہ وچ دعاں دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا ذرا پھر کو اچھی کو سبحان اللہ ترمذی والی روایت دا ترجمہ ذرا تیان نہ سنیا جے حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دونا نواسیانو دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا اور نبی پاک دی حدیث دا ترجمہ آقا فرماندے نے حسن و حسین جنت سردار نوجوان نبی پاک فرماندے نے لوگو حسنین کریمین جنت اندر جنتی جوانان دے سردار ہونگے انہاں دی اماں فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی ماں جنتی بیبیاں دی سردار پتر جنتی نوجواناں دے سردار حسنین جنت سردار نوجواناں حسنین جنت سردار نوجوان امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسن درجے دی روایت سنا لگا بڑی کمال روایت میری طرف دیکھو ہونے ہی گرنٹی نال کہنا تواڈی بلیاں تے کھنڈ پہ جائے گی انشاءاللہ تواڈے سینے اندر ٹھنڈ پہ جائے گی حسن درجے دی روایت سنیا جے میرے تیرے مرشد پاک ایک دن حسنین کریمین نو کھڑاندے پے نے حسنین کریمین کھیل دیاں دونوں بچیاں نے کشتی شروع کر دیتی آپس اندر کلنا شروع کر دیتا دونوں کشتی شروع کر دیندے نے حسن و حسین کشتی کر دے پہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھیاں میرے پاک پیغمبر منظر بیندے پہ نبی پاک محبت نہ بول کے آندے نے خوز یا حسن خوز یا حسن خوز یا حسن کی مانی اے بیٹے حسن ایدروں پکڑ اے بیٹے حسن ایدروں پکڑ انج کر کے پکڑ انج کر کے پکڑ خوز یا حسن
خذ یا حسن میرے محبوب نے جدو اچھی اچھی یہ گل کی تھی میری تیری اماں جانا عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولوں نہیں رہا گیا اماں جان بولیاں حسین پاک دی محبت اندر بولیاں جڑے اماں جان تے انگلیاں اٹھاندے نے گل سنیا جے اماں جان نو حسین پاک نال کنا پیارے امی عائشہ بول کے آندی سونے ہو حسن پاک دا نام لئی جاندے ہو حسین پاک دا کیوں نہیں نام لیندے حسین پاک دا بھی نام لو حسین پاک دی بھی مدد کرو جگاں دے پیر فرماندے نے عائشہ نبی پاک فرماندے نے عائشہ گھبران دی ضرورت کوئی نہیں پریشان نہ ہو خدا دی قسم اے سامنے میرے جبرائیل کھڑا ہے میں اچھی اچھی بول کے کہی جانا خذ یا حسن خذ یا حسن جبرائیل اچھی اچھی بول بول کے کہی جاندہ ہے خذ یا حسین خذ یا حسین خذ یا حسین نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ شان صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر حضرات کیا سین ہوئے گا کیا سما ہوئے گا خدا دی قسم زمین بھی سبحان اللہ کہندی ہوئے گی میرے آقا فرماندے نے خذ یا حسن جبرائیل کہہ رہے ہیں خذ یا حسین سبحان اللہ چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے گل مک گئی ذرا بان چکے کہہ دیو سبحان اللہ چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے اون کنان موڈے آتے چیندہ اون کنان موڈے آتے چیندہ سو رب دی بو سے دیندہ زبان چسا کے بھوکو تار دیندے وینا حسین دا سینہ ڈھار دیندے او چنگا لگ دے سانو حسین دا نعرہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے خدا دی قسم اسلام دا چنڈا بلند کیتا ہے توحید دا عالم بلند کیتا ہے آخری دم تک وہ نانے دے دین تے رہے نے گلا کٹانا برداشت کر لیا ہے مظلومانہ انداز اندر شہادت برداشت کر لی ہے ظلم تے جبر دے سامنے چکنا گوارا کیتا چین دیندے قرار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے کو سبحان محترم بھائی ساڑھے شکیل صاحب پپو صاحب انہاں دی ایک فرمائش ہے وہ سن لو پھر دعا کریے واقعہ کربلا مکمل پھر کدے سناواں گے انشاءاللہ زندگی رہی اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے کافی ٹائم ہو گیا ہے دو تین جملے سن لو پھر انشاءاللہ باقی گلاں پھر ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال ایک باری پڑھو خواہ رب ارحمہما ذرا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ ماں مری تے رشتے ہی مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اتنی جلدی وچ قبر آندے لالیا کیویں تو ڈیرائے حال پوچھنا تیرے باجوں کسے بھی نہیں اج میرا ہے دکھ کسے نہیں بنڈنا میرا کسے نو کیوں رواواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے
ماواں نال لکھاں بھائی بھر جائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہوندے ماواں نال اوے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں در در دھکے پین انہانوں تے مر گئی جنہاں دی ماں تیرے باجوں چین نہیں آوندا ساوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں زہر جدائیاں والا پینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے مر مر کیوں سانو جینا پینا ہے کتھوں لبیے یار کتھوں لبیے یار ماں دیاں کھلیاں باوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں ماں دے غم چ آسم جھلے ہو گیا پہلی باری لگیا کلے ہو گیا پہلی باری لگیا کلے ہو گیا ترس گیا یار ماں دیاں نیک دعاوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں میرے سکھ بھی نالی اپنے لے جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو ترس گیا یار ترس گیا یار ماں دیاں لاڈاں چھاوانوں ترس گیا یار ماں دیاں لاڈاں چاوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں تیرے باجوں چین نہیں آوندا ساوانوں ایویں تینے لوکی روندے ماوانوں پڑھو خضرہ میرے نا رب رحمہما کما ربیانی صغیرہ محترم بھائی شکیل صاحب دی والدہ نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے بزرگاں نو کروٹ کروٹ جنت الفردوس اور اعلیٰ مقام دے حاجی اختر صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے جتنے بیمار نے اللہ پاک شفائے کاملہ عاجلہ دے جڑے دنیا تو تر گئے اللہ پاک آخر دیاں منزلہ آسان کرے اچھی کہو آمین سب نام پہ ڈاکٹر صاحب دی فرمائش ہے دو جملے سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم انہاں دا جی نہیں کردہ تکے نالی تجھے سن رہے ہو سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دی بات زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم حضرت بلال نو ڈانگا وج رہی ہیں بلال مارا کھا کے کہہ رہے نے ہر ستم گوارا ہے جگدا ہر ظلم گوارا ہے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا
ہر ظلم گوار ہے جگدا محبوب دا در نہیں چھڈ سکدا تن جھلس گیا لیکن لاوے تن جھلس گیا لیکن لاوے نعرہ سریام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ باقی انشاءاللہ 19 ستمبر پھاٹک ہفتے والے دن 19 ستمبر پھاٹک تے انشاءاللہ ختم نبوت سالانہ پروگرام میں باقی گلاں اوتھے ہون گے کہہ دو انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کتھے بار ہوندے سعودی عرب ایک بھائی عمر صاحب دعا دی درخواست کیتی ہے، ایک بھائی انہاں دا قریبی دوست کوئی فوت ہویا ہے اندے واسطے دعائے مغفرت دی اپیل ہے۔ تمام بھائی بیماراں لئی فوت شدگان لئی مل کے دعا فرماؤ اللہ پاک بیماراں تندرستی دے۔ تی پروگرام کرن والے کروان والے ڈاکٹر عاصم صاحب سیف الرحمان عاصم صاحب اور انہاں دے دوست احباب انتظامیہ مسجد اللہ پاک سبنا دی محنت قبول فرمائے الحمدللہ رب العالمین۔ اور سڑی جماعت دے عظیم مبلغ اسلام مفتی اعظم قائد پنجاب مفتی کفایت اللہ شاکر صاحب اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی دے، اللہ پاک انہوں دی محنتاں محبتاں قبول فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک الشفاء لا یغادر سقما۔ یا اللہ بیماروں شفا عطا فرما، گھر اندر اسپتال اندر ماواں بہناں بیٹیاں جتنے بیمار ہیں تمام بیماروں کلی شفا عطا فرما۔ یا اللہ ساڑے بزرگ حاجی اختر صاحب نے مکمل تندرستی عطا فرما۔ یا اللہ حاجی اختر صاحب نے مکمل تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ محترم بھائی شکیل صاحب دی والدہ ماجدہ نو تندرستی والی لمبی زندگی دے دے۔ یا اللہ جنہ دے ماں باپ بہن بھائی جو بیمار نے تمام بیماروں کلی شفا عطا فرما، جو دنیا تو جا چکے نے آخرت دی منزلیں آسان کر دے۔ یا اللہ محترم بھائی ڈاکٹر سیف الرحمان عاصم صاحب مفتی جماعت مفتی کفایت اللہ شاکر صاحب ساڑے محترم بھائی بھٹا صاحب اور زین شاہ نقوی صاحب دیگر پوری ٹیم جڑے دن رات محنت کر رہے نے، محترم بھائی شاہد محمود باجوہ صاحب انہاں بھائیاں دی محنتاں محبتاں قبول فرما، نظر بد تو محفوظ فرما، حاسدین دے حسد تو محفوظ فرما، عرشان دے شاہا ایک ایک منٹ آج دا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا، ساڑے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا، ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما، یا اللہ آرمی دے نوجوانہ دی مدد فرما، ساڑے محترم بھائی شیخ شاہد صاحب انہاں دے والدین نو کروٹ جنت الفردوس نرالا مقام نصیب فرما، رب رحمہما کما ربیان صغیرہ، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔